ہاں، یہ میری چھوٹی بہن ہے اور یہ میرے بڑے جیجا جی ہیں۔ جب آپ کو سکون ہوگا تو خیال بھی اچھے آئیں گے، نہیں؟ اچھے ہی ہونے آ، برے خیال والا کوئی سامان ہی نہیں ہیگا۔ جیجا جی جدوں جان لگدے نا، ایتھوں پا کے کہندے، "اُرے آ نا۔" یہ گھر ہے آپ کا؟ جی، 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 یہ گھر ہے۔ وہاں سے لے کے؟ ہاں جی۔ باجی، ایتھے مرلے ہوندے، مرلے؟ مرلے کا نہیں مجھے پتا، گز ہوتا ہے۔ پنجابی میرے نال بولنی اے۔ پنجابی کس طرح بولنا میں؟ ہاں، اس طرح ہی، اس طرح ہی، اس طرح ہی۔ اچھا جی، سب توں پہلے السلام علیکم جی۔ جی۔ ایہہ نا میں اپنی بھین دے گھر، اچھا، اک تے مینوں ایہہ بڑی، ایہنوں میں کی کہواں کہ میری بھین سائیکائٹرسٹ۔ یار، ایہہ کی نام اے؟ Addiction physician. Psychiatrist. ڈاکٹر ہے، سمپل ڈاکٹر۔ سائیکالوجسٹ۔ اوہ دو ہوندے نیں، اک تے صرف بحث ہی کری جاندے آ۔ یعنی اک ڈاکٹر ایسے ہوندے آ، مینوں اوہناں توں اینا مطلب عجیب لگدا اے کہ اک بندہ پہلے پریشان آ، اوہنوں دروازے دا شور برا لگ رہیا، اوہنوں گلاں بریاں لگ رہیاں، اوہ جا کے کہندا، "ڈاکٹر صاحب، مینوں،" اوہ اگوں سوال پچھ، "اچھا، کیہڑی چیز چنگی لگدی اے؟ سردیاں چنگیاں لگدیاں، گرمیاں چنگیاں؟ اچھا، کی دل کردا؟" بندہ کہندا، "یار، میں کتھے آ گیا یار، مینوں کوئی اک گولی دے، مینوں سکون آوے تے میں جاواں۔" اچھا، تو یہ دونوں ہی ہے۔ ایہہ میری بھین حساب لا لیندی اے کہ ایہہ کداں، ایہدے نوں کیہنوں کی لوڑ آ۔ تے میں آسٹریلیا دے وچ ایہہ تے باتیں کرنی ہے کہ گولیاں دینی ہے؟ آسٹریلیا دے وچ سپیشل اپنی بھین نوں ملن آیا اے، کیونکہ ساڈا اک ویر آ چھوٹا یو کے دے وچ، رضا اپنا جیہڑا تسیں جاندے او، اوہدا وی ویر آ، ساڈا وی ویر آ، عاصم بھائی۔ ہاں۔ تے ایہہ ساڈی بھین آ۔ بالکل۔ ساریاں دی۔ ایہہ نہیں میں کہہ رہا اوہدی بھین آ، نہیں، ساڈی بھین آ۔ بالکل۔ اور میں آؤندیاں کہیا، میں کہیا، "میری گل سن لے باجی، توں وڈی ایں میرے توں، چھوٹی، مینوں نہیں پتا، میرے پیو نے کہیا سی کہ بھین وڈی وی ہووے تے چھوٹی ہوندی اے۔" بالکل، بالکل۔ اوہنوں چھوٹی وانگوں ٹریٹ کرنا۔ آپ مجھے دادی بھی کہہ سکتے ہیں۔ نہیں، میں آپ کو چھوٹی، میں بیبی کہوں گا، میری بیبی سسٹر۔ Baby sister. ہاں، یس۔ تو اچھا، ابھی ہم آ گئے ہیں جی، اور یہ ہمارے جیجا جی اتنے شریف النفس، قسم سے۔ سامنے بھی آ رہے ہیں۔ آفتاب صاحب۔ ہاں جی۔ اور اتنا سکون باجی ایتھے، اللہ دی قسم، میں حیران ہو گیا۔ سچی۔ قسمے، انج لگدا اے کہ جس طرح نا، سر ارے آؤ، ارے آؤ۔ آپ آ جائیں۔ ادھر آؤ نا تسیں ذرا۔ اب بیبی سسٹر کو کیسے رکھا ہوا آپ نے؟ ہاں، یہ میری چھوٹی بہن ہے اور یہ میرے بڑے جیجا جی ہیں۔ ہاں۔ ہے نا؟ تو یہ ہماری ساری فیملی دیکھ رہی ہے، یہ وہ آڈینس نہیں ہے، ایہہ سارے بھین بھرا نیں ساڈے۔ ضرور، ضرور۔ ٹھیک اے۔ اچھا، مینوں دسو کہ تسیں اینا ماشاءاللہ اے، ہر کم کری جا رہے او، بھین میری گئی اے، ویسے مینوں خوشی ہو رہی اے۔ اے آفتاب، یہ کرو۔ میں نے یہ تھوڑی کہا تھا۔ آفتاب، ایسے کرو ادھر، اچھا۔ یہ کیا تھا؟ نہیں، نہیں، میں نے کہا تھا آپ کو ہیلپ کی ضرورت ہے۔ نہیں، اس طرح کے، اور ان کے دل میں جتنی آپ کی عزت میں نے اندر دیکھی ہے باتوں میں، بے شک وہ کبھی آپ سے شاید کہتی ہوں کہ نہ، لیکن میں بہت فیل کیا کہ وہ بہت رسپیکٹ کرتی ہیں آپ کی، اور ہونی بھی چاہیے ایسے۔ تسیں ماشاءاللہ کم وی نس بھج کے کری جاندے، رسپیکٹ تے آپے کرنی اے۔ تسیں کتے اڑو تے بندہ تھوڑا جیہا لڑے تہاڈے نال، اڑدے ہی نہیں تسیں کتے۔ اچھا جی، ابھی آپ ادھر ہی، مطلب، سارا دن جاب تو کیا کہیں پہ آپ جاب کرتی ہیں؟ ہاں، ہاں، میں جاب۔ آپ ریٹائر؟ ہاں۔ کس جاب سے ریٹائر ہوئے ہیں؟ مطلب سیکیورٹی کی جاب۔ میں سیکیورٹی۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ کتنے سال ہو گئے آپ کو آسٹریلیا میں؟ 32 سال ہو گئے۔ 32 سال ہو گئے؟ 32 ایئرز، یس۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا جی، ابھی میں آیا تھا باجی سے کچھ باتیں کرنے، مشورہ کرنے، کیونکہ میں، آپ کو پتا ہے، آپ کو اکثر شوز میں میں اینزائٹی، ڈپریشن کی اویئرنیس دیتا رہتا ہوں، خاص طور پہ ہمارے مڈل جو طبقہ ہے، اسیں فوراً کہہ دینے، "ایہدے تے کسے نے کچھ کر دتا اے۔" باجی، ایسی ایسی علامات ہوتی ہیں، سچی لگتا ہے کہ اس میں جن آ گئے بندے۔ یعنی وہ حرکتیں ایسی کرتے ہیں بندے، لیکن وہ ہوتا یہاں پہ مسئلہ ہے۔ ہاں جی۔ ہمارے فیصل آباد میں ایک ڈاکٹر ہے، انہوں نے باہر دیوار پہ لکھا ہوا ہے کہ اگر آپ کو ایسا لگے کہ سامنے جن ہے، اگر آپ کو لگے یہ ہے، اور ایک اور بڑی سینسیٹیو بات میں کرنے لگا ہوں، وہ ادھر لکھی ہوئی ہے۔ اچھا۔ اگر اسلامی، دینی شخصیات کے بارے میں دل میں برے خیال آئیں، ایون گالیاں تک آنی شروع ہو جائیں، تو یہ بھی ایک پیورلی ایک بیماری ہے۔ اس کو یہ نہ سمجھیں کہ یہ بندہ گستاخ ہے یا یہ وہ بیمار ہے۔ جی، جی، بالکل ٹھیک۔ تو یہاں تک یہ اتنا پیک لیول پہ بندہ چلا جاتا ہے۔ تو میں وہ ڈسکس کر رہا تھا کافی۔ ابھی جو جو مجھے انہوں نے بتایا، اب یہ ہمارے چینل کا حصہ ہیں، کیونکہ میں آپ کو اویئرنیس دیتا تھا ایز اے پیشنٹ، اب ان سے اویئرنیس لیا کریں گے ہم ایز اے ڈاکٹر۔ ضرور، ضرور۔ اور ان سے پوچھ کے میں پھر آپ کو اویئرنیس دیا کروں گا۔ ضرور۔ کہ آپ نے لائف سٹائل کیسے گزارنا ہے، کیا۔ میں نے ایک دن کہا، میں نے کہا، کیونکہ میرے ابو تھے نا ایسا کہ آخری عمر میں نا وہ بہت زیادہ کھجنا شروع ہو گئے، چیزیں توڑ دینی، بلانا نا، دروازہ کسی نے بند کیا، اب بیٹی کو مطلب بولنا شروع کر دینا اور پتا نہیں چلتا تھا منہ سے کیا نکل رہا ہے۔ ایگزیکٹلی۔ تو میں اب ان کو کہتا ہوں کہ اگر آپ کے گھر میں آپ کے ابو ہیں، بھائی ہے، ماں ہے، اور آپ دیکھیں کہ ان کا رویہ پچھلے 2-3 سالوں کی نسبت ابھی، تو اس کو یہ نہ سمجھیں کہ ایج فیکٹر ہے، ہن وچارے بڈھے ہو گئے نا، ہن، نہ، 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 نہ۔ صحیح۔ یہ پیورلی، اور اس کا علاج ہے۔ جی، جی، بالکل۔ لیکن ہم کیونکہ پتہ نہیں ہے، سروائیو کرتے رہتے ہیں، وہ اندر چیز پکی ہوتی رہتی ہے۔ بالکل ایسے۔ اور پھر وہ کچھ نہ کچھ بڑا حادثہ کا سبب بن جاتی ہے۔ بالکل ایسے ہی۔ تو انشاءاللہ میں باجی سے مشورہ کرتا رہوں گا، ایہدی جان کھاندے رہنا ہن میں کہ باجی صبح میں شو چ گل کرنی، مینوں دس میں کی گل کراں، کیہڑی چیز لوکاں نوں دساں کہ انج نہ کریا کرو۔ ضرور۔ کہ اگر انج ہووے تے سمجھو کہ ایہہ بیماری ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ تو ابھی ہم آ گئے باہر۔ ہاں جی۔ باجی نے سانوں چار پیزے، اسیں تن جنے چار پیزے منگائے وڈے۔ ٹھیک ہے جی، تے اور ایک وہ جس سے میں نے بات شروع کی تھی کہ میرے پتہ نہیں کیا بات ہے، میں جب پہلی بار کسی سے ملتا ہوں نا، جی۔ ابھی آپ کو میں صحیح پوچھتا ہوں، آپ کو لگ رہا ہے کہ لائف میں پہلی بار آپ سے مل رہا ہوں؟ نہیں، بالکل بھی نہیں۔ مجھے بھی نہیں لگ رہا۔ صحیح۔ یہ کوئی میرے اندر کوئی قدرتی شکتی ہے۔ آپ کے نہیں، میرے اندر۔ میرے اندر ہے۔ میرے اندر ہے۔ آپ کو بھی ایسے لگتا ہے؟ ہاں۔ میرا کریڈٹ کھو لیا انہوں نے، فائدہ کوئی نہیں۔ آپ کی بہن ہوں تو کھو لیا۔ میرا کریڈٹ بھی کھو لیا۔ اچھا جی، ابھی میرے کہہ رہے جی باہر امرود لگے ہیں، تے بھیا توں آ کے نا توں امرود پٹ کے نا تے کھانے ہیں تازے۔ اب تو کھولیں تو ایسے ہی۔ لو جی، یہ دیکھیں جی ذرا۔ اچھا، ایہہ کدی کھادے وی آ تسیں کہ ایویں؟ ہاں، ہم روز کھاتے ہیں۔ سانوں چیک کراؤن واسطے تے نہیں لئے؟ وی جے ایہناں نوں کچھ نہ ہویا، فیر اسیں وی کھا لاں گے۔ یہ توڑنا میں نے۔ ہاں جی، توڑیں نا اس کو۔ یہ والا پکا کون سا؟ پکا کون؟ یہ ہوتے ہیں۔ ہاں جی، یہی ہے نا۔ یہ دیکھیں جی، ادھر لائیں ذرا کلوز، ادھر لے کے آئیں۔ ادھر آ، یہ جی، یہ میں توڑنے لگا ہوں۔ یہ۔ یہ دیکھیں کتنا۔ اوئے، ایہہ تاں کچا وا۔ نہیں، نہیں۔ نہیں، کٹ کے، ہنے کٹ کے۔ کاٹ کے میں دیتی ہوں۔ ایہہ تے طوطیاں دے کھان والا وا۔ نہیں، ہنے کھا کے دیکھیں، ہنے کھا کے۔ نہیں، نہیں، یہ انسانوں کے کھانے۔ طوطے پائے نیں۔ یہ بھی دیکھیں، وہ گر گیا، دیکھیں۔ کوئی نہیں، کوئی نہیں۔ ہاں۔ طوطے سر جی، ایتھے جیہڑا اپنے 5 لکھ روپے دا طوطا نہیں، اوہ چٹا جیہدے پیلے رنگ دی ہوندی۔ کوکٹو۔ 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 کوکٹو جیہڑا نا، اک گھر دے اتے 12، اک گھر دی چھت دے اتے 50-50 لکھ روپے بیٹھا ہوندا اے۔ یہ دیکھو۔ ایہہ چوڑی والے امرود؟ ہاں، چوڑی والے، چوڑی والے امرود۔ اس کو ہم نے کاٹ کے ابھی کھانا ہے، ٹھیک ہے؟ اچھا جی۔ ہاں جی، آفتاب کو بہت دھو کے لے آئے۔ میری بھین، میری، اللہ تیری زندگی کرے۔ وچارا شریف آدمی دے ہتھے چڑھیا، قسمے میں حساب لا۔ میری بھین جیہڑی نا۔ اچھا، ہلے ایہدیاں بلیاں وی چیک کرو ذرا، کڈیاں شریف۔ اب تو گر ہی نہ جائیں گے۔ ہیں؟ نہیں کرتے، آج کیا کہہ دیا؟ نہیں، نہیں، ذرا حساب نال، ذرا آرڈر لا ذرا۔ نہیں۔ ہاں۔ سنیے۔ ہاں جی، سنیے۔ یہ دیکھو، یہ۔ آہ دیکھو، وہ دیکھو۔ یہ دیکھیں کتنے ہیں۔ ماشاءاللہ۔ ابھی کھاتے ہیں اس کو کاٹ کے۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ مینوں کچے لگ رہے۔ نہیں، نہیں، اوہ پیلے پیلے ہوندے نا پکے جیہڑے ہوندے۔ نہیں، نہیں، یہ کوئی نسل اور ہے؟ ہاں جی، ہاں جی، کچھ اور ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلو، چھری۔ آپ کا ذرا دھو کے لے کے آئے۔ یار، میں سچ جاواں۔ یہ دیکھ لیجیے، یہ میں چلو جی۔ چلیں، اب پتہ کہاں سے شروع کرنا؟ اوہ اینے زیادہ کی کرنے آپاں؟ ابھی اس کو کھولتے ہیں۔ ویرے، تسیں کتھوں، پاکستان کیہڑے شہر توں؟ کراچی۔ تے پنجابی ایڈی سوہنی کداں بولندے؟ بائی برتھ کراچی، اسیں پچھے ملتان دے۔ ملتان۔ اوئے! ہاں۔ میں وی ملتان دے۔ اچھا۔ جب آپ نے آپاں بولا نا، تو میں سمجھ گئی، یہیں سے آئے۔ میرے دادکے سارے ملتانی۔ ملتانی، اچھا۔ میرے ابو دا ناں سلیم ملتانی مشہور۔ اچھا۔ میرے دادے ملتان۔ اور ملتان اسیں رہندے آں، یعنی پارٹیشن توں پہلے دے۔ اچھا۔ میرا خالو سی اور خاص سیکرٹری اتھے۔ تسیں ملتان؟ تسیں ملتان آپ اپنی ہوش چ رہے چھوٹے ہوندے؟ میں اک دفعہ گیا بس۔ گئے ہو تسیں؟ کیہڑے علاقے چ؟ امی جی رہتی تھی وہاں پہ۔ خاص فیکٹری۔ اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ اسیں خونی برج رہندے سی۔ مینوں ایہہ زیادہ تہانوں نہیں پتا؟ مینوں زیادہ پتا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ چلو آ جاؤ۔ آ جاؤ، چلو، آیا، آیا۔ آ جاؤ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، میرے شہر دے نکل آئے نیں۔ کدی میں کہواں وچارے میرے ورگے معصوم کیوں نیں؟ سنے جا رہے ہیں بھائی۔ ہر گل منی جا رہے ہیں۔ ہر بات مان رہے ہیں۔ ہاں، چلو۔ اچھا، یہ دیکھیں نا، یہ بھی تو چکر لگانا تھوڑا سا۔ ہاں، ادھر بھی ہے جی۔ ہاں، تھوڑا سا ادھر لگانا۔ اچھا، یہاں پہ مرلے ہوتے ہیں، کیا ہوتا ہے گھر؟ نہیں، نہیں، گز ہوتے ہیں نا۔ Square fit? ہاں، سکوائر فٹ، یس۔ اچھا، یہاں پہ سکوائر فٹ ہے۔ ہاں جی۔ نہیں، سکوائر فٹ نہیں ہے، یہاں پہ سکوائر میٹر ہے۔ سکوائر میٹر ہے۔ میں انتہائی نااہل ہاں، ہاں، اس میں۔ سکوائر میٹر ہے، وہ آفتاب بھائی آتے ہیں تو وہ ہاں، وہ بتائیں گے صحیح۔ یہاں پہ سکوائر میٹر ہے۔ جی، جی۔ یہ آپ نے کب لیا تھا گھر؟ یہ ہم نے لیا تھا 1994، 94 نا، 99 میں میرا خیال ہے۔ ہاں، 1999۔ اپریل 1999 میں۔ اوکے، اوکے۔ ہاں جی، ہاں جی۔ یعنی 26-27 سال ہو گئے؟ ہاں جی، ہاں جی۔ تو ایسے ہی بنا ہوا تھا تب بھی؟ ہم نے تھوڑا سا چینج کروایا، جیسے ہم نے یہ ایکسٹرا بنوایا ہے، ہاں۔ یہ والا، اور یہ ہم نے گرینی فلیٹ۔ نہیں، تو یہ اینٹوں کا تو نہیں ہے؟ یہ تو وہ یہاں پہ تو لکڑی کے بنتے ہیں سارے۔ نہیں، نہیں، ہمارا اینٹوں کا ہے۔ آپ کا اینٹوں کا بنا؟ اینٹوں کا۔ اچھا، نہیں تو میں نے جتنے بھی دیکھے ہیں، وہ لکڑی کے بنے ہیں۔ ہاں جی، پاپلر ہاؤس ہے نا، ہاں۔ ہمارا اینٹوں کا گھر ہے۔ تو زبردست ہے پھر تو۔ ہاں جی۔ ہاں۔ تو تب یہ سارا ایسے ہی تھا، یہ ایسے تھا بنا بعد میں؟ یہ نہیں، یہ والا حصہ بھی ہم نے نہیں، نہیں، باہر کا جو انوائرنمنٹ ہے سارا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایسے ہی تھے۔ ہاں، ایسے ہی تھا۔ یہ وہ پرانے رہ رہے ہیں لوگ۔ بالکل، بالکل۔ آپ کے ہمسایوں میں انگریز رہتے ہیں یا پاکستانی، انڈین رہتے ہیں؟ نہیں، انگریز ہیں۔ انگریز۔ انگریز ہیں۔ اچھا، ان جان پہچان ہے ان کے ساتھ؟ بہت زیادہ۔ اچھا۔ اور we love each other۔ اوئے ہوئے۔ یہاں پہ میں ایک بات بتاؤں آپ کو، جو پیاری بات ہے، وہ بردرہڈ کی ہے۔ اچھا، بردرہڈ پارٹیز ہوتی ہیں یہاں پر، پتہ آپ کو؟ وہ کیسے کہ جیسے یہ جو گلی ہے نا ہماری، پانچ چھ گھر مل کے پیسے ڈال کر تو باربیکیو کریں گے، تو ساری فیملیز ایک دوسرے سے ملاقات کریں گی، جیسے چوک ہوتا ہے، واہ واہ۔ ہے نا، تو وہ سب مل کے باتیں کرتی ہیں، عورتیں اپنی اپنی پرابلمز کہ بچوں کے ساتھ یہ ہو رہا ہے، اسکول کون سا ہے۔ انگریز دیاں بڈھیاں نیں، اوہ ساڈا کلچر، ساڈے وی بالکل ہماری جیسی ہیں۔ بندیاں نال ایداں ہی۔ Exactly, exactly. یعنی عورت عورت ہی آ بھاویں عورت عورت ہے، آدمی آدمی ہے، چاہے وہ انگریز ہو، چاہے وہ اوہی رولے نیں، لینگویج فرق اے، تھوڑا طریقے دا فرق اے۔ جی، جی۔ یعنی ایہہ جیہڑا اوہی اے۔ وہی، وہی ہے، وہی ہے۔ اچھا، ایتھے کسے انگریزنی دی بڈھی نوں پتہ چل جائے بھئی میرا بندہ اوتھے اک بڈھی نال گل کردا، اوہ وی لڑدی اے؟ نہیں، لڑتی نہیں ہے، وہ صرف آرام سے پوچھتی ہے۔ آرام سے بس اک ڈونگا مارتی ہے۔ نہیں، ڈونگا بھی نہیں مارتی، وہ صرف پوچھتی ہے کہ وہ کون تھے۔ یوژولی تو پتہ ہی ہوتا ہے کون تھے۔ جھوٹ بول دیوے جان کے کہ وہ ویسے ہی ادھر تھی، ویسے میرے ایڈریس پوچھ رہی تھی، یہ وہ، شک نہیں کرتیاں؟ نہیں، زیادہ ہماری طرح نہیں۔ ہماری طرح نہیں۔ ہاں، ہماری طرح نہیں۔ They are little bit open. Okay, ٹھیک ہے۔ اچھا جی، جینے دیتی ہیں شوق کو۔ اچھا، ایتھے سکوئر میٹر ہے یا سکوئر میٹر؟ ہاں، یعنی 1 سکوئر میٹر 3 سکوئر فٹ ہو گیا۔ 3 سکوئر فٹ۔ ہے نا، اس طرح ہی ہے نا؟ ہاں، اوکے، اوکے۔ تے ایہہ کنے سکوئر میٹر آ؟ ایہہ اپنا 825۔ ایہہ سارا، ایہہ خالی جگہ وی تے ایہہ بنیا وی پورا۔ Circus section. ہاں جی۔ 825۔ 2400 سکوئر فٹ۔ جی۔ اوکے، 2500 سکوئر فٹ ہو گیا۔ کتنے مرلے؟ اچھا۔ ایتھے امرود کٹدے آپاں۔ تسی چھری نہیں لے کے، تہانوں سر نے، تہانوں پرائم منسٹر صاحب نے کہیا وی ہے چھری لے کے۔ مرلے کتنے میں؟ میں آپ حساب کر کے مجھے تو مرلوں کو پتہ ہی نہیں لگتا، کبھی زندگی میں نہ پتہ لگا۔ آؤ جی۔ ہاں جی، ہاں جی۔ ادھر آ۔ 225 فیٹ ہوتا ہے۔ ہیں؟ 225 فیٹ ایک مرلہ۔ لاہور میں 225 ہے، فیصل آباد میں 280 سکوئر فٹ ہے۔ 280 سکوئر فٹ کا ایک مرلہ ہے۔ تو میں تمہیں بتا دیتا ہوں، 280 سکوئر فٹ کا ایک مرلہ، تو یہ 2800 سکوئر فٹ ہے۔ 280 ضرب 10، 2800۔ 10-12 مرلے ہو گیا، 11-12 مرلے۔ تقریباً۔ لیکن بہت زیادہ ہے، 12 مرلے نہیں، زیادہ ہے۔ زیادہ ہے، اچھا، پتہ نہیں۔ چلو، کوئی بات نہیں۔ I don't know. چھڈ دیو جیہڑا وی حساب۔ میں تہانوں گھر جا کے سکون نال میسج کر کے، اوہ حساب لا کے میسج کر داں گا کہ تہاڈا گھر اینے مرلے آ۔ ٹھیک ہے نا؟ Yeah. ہاں، چلو۔ ہاں جی۔ اچھا، یہاں پر نا ہمارے پول ہوتا تھا، بہت بڑا۔ اچھا، ادھر؟ یہاں پر پول تھا، یہ گراس تھی ساری۔ اوکے۔ تو پول ہم جب بچے چلے گئے نا اپنے اپنے گھروں کو، تو ہم نے پول بند کرا دیا۔ ہم نے کہا، کون کودے گا، کون ناچے گا اس کے اوپر؟ اور میرا بابو، ادھر آ جاؤ۔ ہاں جی۔ اچھا۔ یا، آپ بلی رکھیں اپنے پاس۔ ہاں جی۔ بلی is very good for depression. آپ کو نہیں لگتی اچھی؟ ان کے پاس۔ آپ کے پاس آ رہی ہے اس لیے کہ آپ کو ضرورت ہے اس کی، اس لیے آئی ہے۔ مجھے پتا ہے میرے پاس کیوں آ رہی ہے یہ۔ کیوں؟ یا پھر اسے ابھی پتا نہیں ہے کہ میرے پاس نہیں آنا۔ اصل میں نا آپ گجھی ہوئی ہیں ادھر کی بلیوں کی۔ ادھر کی جو بلیاں ہیں نا، اللہ معافی۔ نہیں، نہیں، میں کاٹتی ہوں۔ اتنا کام تو میں کر سکتی ہوں۔ ہاں۔ آپ کے لیے صرف بچہ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ آپ کے اعزاز میں۔ ہاں جی۔ یہ دیکھیے، دیکھیے کتنا سافٹ ہے۔ دیکھا آپ نے؟ اچھا، وہ میں ادھر کے امرودوں کا نا گجھا ہوا ہوں، وہ پیلے پیلے جو نرم نرم ہوتے ہیں۔ یہ آپ کا فون؟ ہاں۔ ہاں جی، یہ لیجیے۔ نہیں، ایتھے وی پیلے پیلے ہوندے آ۔ آپ بھی آؤ۔ ہوندے آ نا؟ عثمان آؤ۔ انتظار کرو نا، تے کیڑے لگ جاندے آ، کیڑے۔ اچھا، وہ زیادہ پکے ہو جاندے۔ ہاں جی۔ ایہہ کداں کرنا ہے جی؟ ہاں جی، ہاں جی، ایسے۔ باجی، تے مینوں وی کوئی گھر لے دے 5 کو مرلے دا۔ Okay, done. قسمیں وی۔ آسٹریلیا بہت خوبصورت جگہ۔ میں نے دنیا گھومی ہے سجاد، میں آپ کو بتا نہیں سکتی کہاں کہاں نہیں میں گئی، لیکن جو بات آسٹریلیا کی ہے وہ کہیں نہیں، کہیں نہیں۔ آرام سے رہتے ہیں، کوئی پیس، آپ کو خیال بھی اچھے آ رہے ہیں۔ لے، آپ کو خیال بھی اچھے آ رہے ہیں۔ ہاں ہاں، خیال بھی اچھے آتے ہیں نا پھر۔ جب آپ کو سکون ہوگا تو خیال بھی اچھے آئیں گے، نہیں؟ اچھے ہی ہونے، برے خیال والا کوئی سامان ہی نہیں ہیگا۔ ساری دیہاڑی اپنی بڈھی نوں ویکھی جانا تے برا خیال کتھوں آنا؟ کوئی بھی گل نہیں ہونا۔ اوہدی پوچھ نہ تھلے دے دئیں۔ ہاں، یس۔ فیر اسیں ایہدا انتظار نہیں کردے نا، ایہو جیہا پیلا۔ ساڈے جیہڑیاں اوتھے بلیاں نیں نا جی، اللہ معافی دیوے، میں ہن اوہناں نوں کجھ کہنا نہیں چاہ رہیا۔ اوہ نہیں ویکھدیاں کہ تہاڈی کیہڑی چیز آ، مہنگی چیز آ، سستی چیز آ، تسیں سوہنا بون لیس مٹن لیا کے پکایا نا، تسیں ماڑا جیہا اینوں ہونا بس۔ بدتمیز بلیاں نیں۔ نہیں، ایہناں تمیز سے رہ رہی ہے۔ پوری پوٹی ٹرینڈ، ہر چیز ٹرینڈ۔ بالکل ایسے ہی ہے۔ ایکچوئلی ان کے پاس ہے، لیکن وہ ٹرینڈ نہیں ہے۔ یہ ٹرینڈ ہے، ہر چیز ٹرینڈ ہے۔ تو ان کے پاس ہے۔ نہیں، وہ نہیں ٹرینڈ۔ اب، ہاں، ٹرینڈ نہیں ہے۔ پہلے اندر رکھی ہوئی سی، ساڈے کول چار چار سی۔ ہاں۔ صوفے پہ سیٹ کر دیا نا، وہ کلاس۔ یہ سر ڈاگ سے تو بہت بہتر ہے۔ ڈاگ میں تو کیا کرنی۔ میں وی تاں آیا۔ السلام علیکم، ہم آئے ہیں اپنی باجی کے گھر، ہم اپنی باجی سے ملنے آئے ہیں۔ ایک دن۔ ہاں۔ 1 گھنٹے کے لیے، ہاں۔ ایک دن سجاد جانی کے ساتھ۔ ایک دن۔ That's good. دیکھو مزے کر، کھاؤ، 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 کھاؤ۔ اب بھی لیں اور کاٹو۔ آپ بھی لینا۔ شاپراں دا پیکٹ لیاؤنا چاہیدا سی خالیاں دا۔ بھر کے لے جانا۔ ایتھوں میں کنا کجھ بھر کے لے جانا سی۔ بتائیں مجھے کیا چاہیے آپ کو، میں ابھی تسیں بھرن والے بنو۔ ہے نا؟ ہاں۔ اپنے اپنے۔ شاپر۔ شاپر اپنے اپنے۔ ہاں، صحیح گل اے۔ شاپر اپنے اپنے۔ یار، آہ دیکھو نا، آہ کپڑے سکاؤن والا سسٹم۔ ہاں جی، ہاں جی۔ آہ دیکھو کیسا کچھوے گھومدا۔ آہ دیکھو، اینی کو جگہ وا، چھت تے آرام نال تسیں لایا ہویا۔ دیکھو، ساریاں تاراں تے کپڑے پورے، ٹھیک اے؟ آہ گھمدا دیکھو۔ ساڈے حالے تک، اللہ معافی دیوے، چار نالے آپس چ جوڑ کے اک ادھروں بنھیا، اک اودھروں بنھیا۔ اچھا، فیر اک ہور رولا ساڈے، اوہ جیہڑی رسی نہیں ہوندی، اوہدے تے زنگ لگا۔ تسیں قمیض پائی اے، تسیں قمیض سک کے لاہی اے تے اوہنے پوری لسر پائی اے تے رسی۔ کپڑے خراب۔ اور یہ دیکھیں سر، یہ کوٹڈ ہے۔ ہاں جی، ایہنے رنگ نہیں لگنا۔ ہاں۔ اور ویسے بھی یہ لوگ ایہہ لگنا ہی نہیں، ایہدے اتے پینا ہی نہیں، پانے دے نال لانا سارا۔ ایسا ہی، ایسا۔ ہاں جی۔ نالے ایہہ ہوا دے نال گھومدا۔ جگہ چاہیدی ہو زیادہ، ایہہ فولڈ ہے۔ ہاں جی، ہاں جی۔ یہ اوپر چل جاتا ہے، نیچے آ جاتا ہے۔ ہاں جی، اوپر نیچے۔ کپ کے ساتھ۔ نہیں، پورا ہو جائے نا۔ تہانوں تاں نہیں اوہ جاچ ہونی کہ کداں کپڑے پائی دے نیں۔ نہیں، نہیں، مینوں پتہ لگ گیا۔ ایس توں میں اوہناں نوں پچھن ڈیا سارا کہ کداں کپڑے سکنے پاؤندے ہو۔ عاصم کا فون آیا، اس نے کہا، "باجی، میں سوچ رہا ہوں کہ کچھ پتہ نہیں LC کھولے۔" باجی کو پتہ ہی نہیں LC کیا ہوتی ہے۔ میں نے کہا، "تو پھر؟" کہنے لگے، "آپ مجھے بتائیں کہ یہاں پہ دال، مسور دال کتنے کی ملتی ہے؟" میں نے کہا، "کیا؟ کالی دال کتنے کی ملتی ہے؟ چاول؟" کلو۔ میں نے کہا، "تم نے جو ہے بہت رانگ انسان سے پوچھ لیا ہے۔ I have no idea, no clue." میں کہا، "اپنے بھائی سے بات کر، مجھ سے کیا پوچھ رہا ہے؟" ہاں، صحیح بات ہے۔ نا، مجھے نہیں معلوم۔ اچھا، یہ بھی نا، یہ ابھی ہم نے بکواس ایک دماغ بنایا ہوا ہے کہ بندہ کام کر رہا ہے تو جی یہ تو غلط بات ہے۔ کچھ اتنا خوبصورت رشتہ ہے اور اتنا خوبصورت یہ کام ہے کہ ایک جیون ساتھی ہے نا دو، تو اب جی کپڑے جی صرف بڈھی نے ہی دھونے ہیں، ہاں۔ کپڑے صرف بڈھی نے ہی سکنے پاؤنے ہیں جی، ٹھیک ہے جی۔ اور جناب جی موٹر سائیکل صرف بندے نے دھونی ہے، تے نہیں۔ نہیں، ایسا نہیں ہے۔ ایسا ہونا بھی نہیں چاہیے۔ نہیں، ایسا اس کو ڈی گریڈ سمجھا جاتا ہے ادھر۔ اچھا، یا۔ جن کا یہ بالکل نا، اس کو عجیب سا چکر ہوتا ہے ان کا۔ نہیں، نہیں، بس۔ اوئے، آہ تے ایداں جی، آہ تے جی کپڑے آپ دھوندا بڈھی دے، بھانڈے آپ دھوندا کچن چ۔ یار لے دس۔ اچھا، ایہہ جدوں دوجے ملک جاندے نا کلے، اوتھے سب کچھ کر رہے ہوتے ہیں۔ کچھ کردے۔ سارا کچھ کر رہے ہوتے ہیں۔ اچھا، پھر وہی لڑکے جب ان کی بیوی آ جاتی ہے تو چھوڑ دیتے ہیں، پھر اس کو سکھ نہیں دیتے۔ ہاں، فیر اوہنوں کہندے آ، ایہہ تیرا حق بندا۔ تمہارا حق، ایسی کوئی بات نہیں ہے۔ ایتھے 20-20 سال آپے ہی بھانڈے جوٹھے دھوندے نیں، آپے ہی روٹیاں پکاؤندے نیں، آپے ہی سارا کچھ کردے نیں۔ باتھ روم تک ہم لوگ خود صاف کرتے ہیں۔ ہاں، صحیح بات ہے۔ سب کچھ۔ چلو جی۔ ہاں جی۔ باجی۔ نہیں، ابھی ایک لو you میری بھین۔ کی ہے ہن؟ کیا؟ ہاں۔ کیا راکھی بنھنی؟ ہاں۔ چل بنھ۔ چل بنھ۔ بنھ دے، بنھ دے راکھی۔ باجی، کوئی اک چیز تے آپ لے آ، اللہ دی قسم ہے، میں اچھا، میں لے کے آ۔ اک چیز تے آپ لے آ۔ بھاجی، ارے آؤ، رہن دو تسیں۔ ایدھر آؤ، چوری بنو تسیں تھوڑی دیر ساڈے لئی۔ یار، اوہ قسم خدا دی، انے شریف نیں۔ اوہنے کہنا، "ارے آ ذرا، توں مینوں کہہ، توں کہہ آفتاب کو لے کے آ۔" دیکھنا کداں جاندے نیں۔ کہہ، "اندر سے آفتاب کو لے کے آؤ۔" سے وہ لے کے آ۔ ایداں کر کے نا، کر کے آپ دا تر پیندے نیں یار۔ اوہ علاؤالدین دے چراغ توں جن نکلدا اے اوہ۔ اچھا، اگوں اوہناں دا حساب لا کہ کنے زیادہ سمجھدار نیں، اوہ وی نہیں پچھدے کہ کون سی۔ یعنی ایہناں نے اگر چار چیزاں اکٹھیاں پئیاں نیں نا، وہ لے کے آؤ، تے اوہناں نوں پتا اوہ کیہڑی چونچ۔ ایہہ وی نہیں پچھدے، بیگم وہ کون سی والی، وہ وائٹ والی یا ریڈ والی؟ اوہ وی اوہناں نوں پتا، چپ۔ اوہناں دا کم اے صرف ٹرن لیندے نیں تے تر پیندے نیں بس۔ اچھا، ہن کی لے کے آؤنا؟ کی کہیا، مینوں تے دسو۔ آپ، ابھی کوئی بات نہیں۔ آپ رہنے دیں۔ میں آسٹریلیا ہوندا نا، میں ہر ہفتے اک دن آیا کرنا سی ویڈیو بناؤن ایتھے تہانوں۔ قسم اینا مزہ آیا کرنا۔ آ جائیں، آپ کو اندر سے گھر دکھائیں باجی کا۔ آہ دیکھو۔ کی سی ہن؟ کچن پورا، یہ پورا ایریا کچن۔ ہاں، یہ کچن ہو گیا۔ ہاں جی۔ زبردست۔ ٹھیک ہے۔ اوکے۔ ہاں جی، سب کچن۔ اوکے۔ ہاں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، اور یہاں سے ہم چلیں، یہ جو ہے ڈائننگ، اور یہ ایسے ہم لوگ یہ بڑا خوبصورت بنا ہوا ہے۔ ہاں جی، ویسے بیٹھ کے ٹی وی دیکھتے ہیں۔ ہاں جی۔ بہت پیارا بنا ہوا ہے۔ ہاں جی، اور پھر یہ ایکچولی انٹرنس یہاں سے ہے، باہر آتے ہیں نا، ہاں، تو یہاں اور یہ ادھر سے وہ کچن والا ادھر بھی آ رہا ہے۔ کچن آ گیا، یہ کمرہ ہے، اور یہ لینن کبڈ اور تین کمرے ہیں۔ یہ باتھ روم ہے۔ تو یہ کیا ہے؟ یہ لکڑی ہے؟ نہیں، لکڑی نہیں، کوئی تھوڑا سالڈ ہے کچھ۔ نہیں، نہیں، سالڈ بھی ہے، اس کے سامنے لکڑی لگائی ہے۔ اچھا، اوکے۔ ہاں جی۔ اندر سے اینٹوں کا بنا ہے سارا؟ نہیں، نہیں، اندر سارا برک ہے یہ۔ آؤٹ سائیڈ۔ آؤٹ سائیڈ اینٹیں ہیں۔ آؤٹ سائیڈ اینٹیں ہیں۔ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ اندر سارا تو یہ دونوں کمرے۔ لکڑی ہوگا۔ ہاں، یہ بھی دونوں کمرے ہیں۔ اندر لکڑی دے فریم، لکڑی دے۔ Okay, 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 okay. Asim آیا ادھر، عاصم؟ یہ باتھ روم، ہاں جی، ہاں جی، عاصم آیا ہوا۔ اچھا، اچھا۔ عاصم اس روم میں ٹھہرتا ہے، جو باتھ روم۔ Okay, okay, okay. یہ باتھ روم، یہ ٹوائلٹ اینڈ شاور، یہ خالی ٹوائلٹ ہے۔ زبردست۔ ہاں جی۔ چلو جی۔ ہاں جی۔ اچھا، اوہ کتھے جیہڑا لین بھیجیا سی کہ اوہ لے کے آؤ؟ وہ تو میں لے کے آؤں گی نا۔ ہاں، وہ کدھر ہے؟ کتھے ہے؟ دیکھتی ہوں نا کہاں رکھا ہے میں نے۔ کی سی؟ باجی، ویسے زیادتی آ قسمے۔ کاہے کی زیادتی؟ ادھر آ، میں تینوں دساں۔ ظلم آ بھین۔ باجی، قسمے آ، توں زیادتی آ ویسے۔ اوہ ایہہ کی اے؟ براؤنی۔ ہیں؟ براؤنی ہے جی۔ براؤنی؟ ہاں۔ اوہ کی ہوندی اے؟ ہاں، یہ کیک۔ اچھا۔ ہاں، چلے آئیے نا، بیٹھ کے کچھ کھاتے ہیں آج۔ باجی، میری گل سن۔ یہ آپ کے لیے۔ باجی، میری بات تو سننا۔ اچھا۔ نہیں، کبھی آپ بسم اللہ، بسم اللہ۔ اچھا، مجھے یہ بتاؤ، کبھی آپ، مجھے نہیں لگتا کبھی آپ کا دل دکھاتے ہوں گے۔ نہیں، کبھی نہیں، نہیں، کبھی آپ کی بات نہ مانتے ہوں۔ کبھی بھی ایسا نہیں۔ ہے نا؟ ہاں۔ پھر آہ توں آہ کیوں رکھیا ہوا؟ یہ بچوں کے لیے رکھا ہے۔ یہ بچے چھوٹے تھے نا، ان سے پٹائی کرتی تھی ان کے۔ آہ زیادتی اے۔ ایہہ بھلا کیوں رکھیا باجی نے؟ تے جیجا جی جدوں جان لگدے نا، ایتھوں پا کے کہندے، "ارے آ نا ذرا۔" نہیں، نہیں، آہ ظلم آ باجی، آہ ظلم آ، قسمے۔ قسمے۔ ایہہ کوئی گل بدل گئی آ کہ بچیاں دا؟ نہیں، نہیں، یہ اس سے جو مکھیاں مارتے ہیں۔ ہاں، میں اپنی امی ابو جی دکھاؤں۔ یہ دکھاؤ۔ یہ میرے امی ابو جی۔ آ لو جی۔ یہ میری امی ابو جی، یہ آفتاب کے امی ابو جی۔ اچھا۔ ہاں، سو سویٹ۔ آپ کے ساسو ماں، سسر جی۔ جی، جی، جی۔ ماشاءاللہ۔ یہ ملتان میں تھے نا، یہ ملتان میں تھے۔ ہاں جی، امی ملتان میں۔ ماشاءاللہ۔ اور یہ آپ کے میرے ابو جی، ہاں۔ اور یہ امی جی۔ ہاں، اچھا، میں آپ کو ایک تصویر دکھاؤں۔ کم، کم، کم۔ اوکے۔ ایک منٹ بیٹا، ایک منٹ، اپنا پیچھے آ، ادھر آ۔ Camera man. ادھر آ۔ آ جاؤ۔ بحری جہاز دے اندر کدی گئے او؟ اوہ بنیا ہوندا ایداں دا بحری جہاز دے اندر سارے۔ آ جاؤ، آ جاؤ۔ یہ میری امی بیٹھی، میں ابا جی کے ساتھ، یہ میری فیملی ہے۔ یہ دیکھیے، میرا چھوٹا بیٹا۔ اچھا جی۔ یہ آپ ہیں؟ یہ میں ہوں۔ یہ آفتاب ہیں۔ آفتاب۔ یہ منیب، میرا بڑا بیٹا، یہ چھوٹا نجیب۔ اوکے۔ یہ میری بیٹی آمنہ۔ اوکے۔ اور یہ میری بہو، بڑی والی، اس کی۔ اوکے، یہ چائنیز لگ رہی ہیں۔ یہ چائنیز اٹالین ہے۔ اوکے، ماشاءاللہ۔ ہاں۔ اوکے، زبردست۔ اور یہ دیکھو، یہ میری امی ابا جی۔ ہاں۔ ابا جی کے ساتھ۔ یہ آپ ہیں؟ ہاں، یہ میں ہوں۔ یہ میرے ابا جی۔ ابو جی، اچھا۔ ٹھیک ہے۔ یہ کس سٹی سے ہیں آپ پاکستان سے؟ پاکستان میں کراچی سے۔ آپ بھی کراچی سے؟ ہاں، یہ کراچی کی تصویر ہے۔ Okay, okay, okay. اچھا، یہ میرے بیٹے کی شادی کی، سوری۔ Okay, okay. شادی کی، جب منیب کی شادی ہوئی تھی نا، ہاں۔ 2017 میں، یہ جب کی تصویر ہے۔ اوکے۔ شادی والے دن کی ہے یہ۔ تو ہم نے نا دو طرح سے شادی کی تھی ان لوگوں کی، ایک نکاح اور اس کے ساتھ۔ ہاں، اور ایک بعد میں ایک ان کی رجسٹریشن۔ ہاں، اوکے، اوکے۔ ہاں جی، رخصتی بھی۔ اوکے۔ تو میں یہ دکھاتی ہوں۔ یہ دیکھیں، یہ دیکھیں، یہ مہندی کی تصویر ہے بیٹے کی۔ ہاں۔ یہ بیٹے کی سسرال ہے سارا۔ ہاں۔ یہ اٹالین ہے، یہ چائنیز ہے، یہ اس کی ایک ہی بہن ہے۔ وچارے ایڈے سوہنے نویں کپڑے، کی حال کیتا قسمے نال۔ چلو۔ Oh my God۔ ہاں، یہ ہے میرا عاصم۔ ہاں۔ یہ عاصم، اس کو دیکھ کے ابا جی کہتے ہیں دونوں بریکٹ ہیں میرے۔ ہاں، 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 ہاں۔ یہ سب سے چھوٹا ہے، ہاں، یہ سب سے بڑی ہے۔ ہاں۔ اور باقی ان کے درمیان میں۔ درمیان۔ یعنی یہ بریکٹ بچے ہیں دونوں۔ بریکٹ بچے ہیں۔ Okay, okay, okay. اچھا یار، وہ نا کتنا باجی خوش ہو رہی ہے نا، تو میں جان بوجھ کے تھوڑا ان کو چھیڑ رہا ہوں کہ ان کا وقت اچھا گزرے۔ سر جی، thank you, thank you. میں نا اس توں، میں کہیا میری بھین کلی ہے نا، چلو یاد رہے گا کہ میں ہسی ساں۔ جی، جی۔ ہے نا، میرا بھرا آیا سی تے میں کچھ ٹائم اک خوشگوار میرا گزریا سی۔ صحیح۔ تے خوش رہو۔ آہ کی ہے؟ ہماری طرف سے۔ کیا ہے؟ ایسے چھوٹا سا تحفہ۔ چھوٹا سا صرف؟ ہاں، چھوٹا سا نا، جتنا ٹائم دیا اتنا ہی۔ میری بھین خوش رہے۔ اچھا، چلو جی، thank you جی، بہت شکریہ۔ انشاءاللہ میں جب بھی آیا نا، ضرور۔ میں ایتھے لازمی آیا کراں۔ لازمی، لازمی۔ ٹھیک ہے جی۔ آپ کا گھر ہمیشہ، اوکے۔ جب دل کرے فون کریں، نمبر لے لینا میرا، ٹھیک ہے؟ ہاں، انشاءاللہ۔ جو بات ہو، کچھ بھی۔ نہیں، نہیں، وہ تو عاصم کے ساتھ بھی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں، انشاءاللہ تعالیٰ۔ ہاں، انشاءاللہ۔ اور آپ خوش رہیں اور اسی طرح ہنستی، اچھا، جدوں بالکل سارا دن ویہلے، کوئی ٹی وی ویکھ لیندے ہو، مووی ویکھ لیندے ہو، کتے گھمن وی جاندے ہو؟ بہت۔ ہاں، زبردست۔ بہت۔ بس جی، انجوائے کرو لائف نوں۔ کوئی سیاپے تے نہیں نا ادھر شریکاں دے، رشتے داراں دے، فلانی ننان میری، فلانا میرا، جٹھانی میری، بھرجائی فلانی، ایداں دا کوئی رولا نہیں؟ اگر ہوتے بھی تو ہم نہیں کھاتے۔ ہاں، بس ٹھیک، اوکے، ڈن، ڈون، زبردست، گڈ۔ چلو جی، اوکے جی۔ Thank you so much. Love you. آپ کا بہت شکریہ باجی۔ آپ کا بہت شکریہ۔ اور رابطہ رہے گا۔ انشاءاللہ۔ اور سچی میں کہہ رہا ہوں کہ باجی جو ہیں، یہ ڈاکٹر ہیں اور میں ان سے پوچھ کے انشاءاللہ تعالیٰ اور میں آپ تک ضرور کوئی نہ کوئی ایسی پازیٹو کوئی چیز، کوئی ایسی جس سے آج کل ہمارے سٹریس پاکستان میں کی پوری دنیا میں بہت زیادہ ہے۔ بالکل۔ تو پاکستانیوں کے لیے، خاص طور پہ اپنی آڈینس کے لیے، میں کچھ نہ کچھ بات جو ہے وہ ان سے پوچھ کے اور میں آپ کو بتاتا رہوں گا اور آپ وہ فالو کریں۔ اور یہ کوئی اتنی بڑی بیماری نہیں ہوتی۔ نہیں، نہیں، ایسے کوئی بڑی بات نہیں۔ اس کا ایکشن ری ایکشن بہت بڑا لگتا ہے، لیکن ہوتی نہیں ہے۔ یہ ٹریٹیبل ہے۔ یس۔ سب سے بڑی۔ Thank you, thank you. آ جائیں ابھی آپ۔ Thank you so much. آپ پہ یہ رہ گئے نا، یہ لے کے آنا۔ کیا؟ اوئے ہوئے۔ یہ ساتھ جائیں گے۔ یہ آ جائیں، آ جائیں، آ جائیں۔ ایک اور دیا آپ نے۔ نہیں، نہیں، بس ٹھہر جو نا، بہت، بہت آ۔ ہاں، میں بھی دیکھتی ہوں۔ پائے نا، بہت آ۔ آ جاؤ۔ لو جی، ہے نا؟ اوئے یار، شیو کمار بٹالوی صاحب کہندے سی کہ میں پنجاب کا وہ شاعر ہوں، جتنا پیار پنجاب سے مجھے ملا، اتنا پیار شاید ہی کسی شاعر کو ملا ہو۔ تے میں اوہ ہیگا واں کہ آرٹسٹ تے نہیں ہے، پتہ نہیں جو وی ہاں۔ اینا پیار، اینا پیار، اوئے ہوئے ہوئے۔ نہیں، کدی کدی میں حیران ہو جانا قسمے۔ آہ دیکھو ذرا، کیسا منہ ہے، ادھر چیک کرو ذرا۔ آہ، ایہہ وی میرا بھرا وا، ایہہ وی میرا بھرا وا۔ Thank you. ہے نا؟ چلو جی، آ گئے۔ کڑی بناؤنی ہے۔ اچھا، کہندے نہیں، مہربانی۔ لیا گڈی۔ یہ جو ہے نا، یہ واٹر برش ہے۔ یہ جو درخت ہے نا، یہ واٹر برش کہلاتے ہیں، اس میں ریڈ کلر کے پھول آتے ہیں۔ سو واٹر ایہدا پھڑ لینا، پھڑ لا، سامان رکھو تسی۔ سو واٹر برش جو ہے وہ بہت ڈفرنٹ کلرز کے ہوتے ہیں، ہاں۔ لیکن ہمارے پاس کی پوری یہاں سے پوری لائن میں ریڈ کلر کے۔ بھاجی، جس طرح دبئی میں ہم کہتے ہیں کہ وہاں کی جو زمین ہے نا، وہ نہیں کرتی، پیداوار نہیں کرتی، گھاس یا درخت یا نہیں اگاتی، وہ باہر سے مٹی لا کے سارا امپورٹ کرتے ہیں۔ ایسے ہی ہوتا ہے۔ ہاں۔ سارا امپورٹ کرتے ہیں۔ صحیح۔ آسٹریلیا میں بھی ایسا ہی ہے؟ نو، آسٹریلیا کی جو زمین ہے یہ بہت زرخیز ہے۔ مطلب یہ جو گھاس ہے یا یہ جو جتنی گرینری ہے، یہ اسی زمین کی ہے؟ اسی زمین۔ یہ مٹی باہر سے نہیں لیں گے؟ نہ، نہ، نہ۔ Okay, okay. تو یہاں تو پھر کاشتکاری بھی ہوتی ہوگی، چیزیں اگتی بھی ہوں گی۔ یہ دیکھیے، یہ سب آپ نے لگایا نا، یہ لیمن امی نے لگا کے گئے تھے، امی فوت ہوئے تھے نا۔ نہیں، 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 نہیں۔ ہاں۔ اچھا، نہیں، نہیں۔ نہیں، نہیں، بہت اچھا ہے۔ مٹی دبئی میں بھی ایسے ہی ہے، لیکن وہ باہر سے لے کے آئے ہیں مٹی۔ نہیں، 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 ہماری اپنی ہے۔ ایہہ ایتھے دی ہے۔ ہاں، ہماری اپنی ہے۔ ہاں، ایہہ نہیں کہ بھئی امپورٹ نہیں کیتی کوئی۔ نہیں، نہیں، نہیں۔ تو پھر تو زبردست ہے۔ 32 سال ہو گئے۔ ہاں، یہ آپ نے کیا ہے، یہ لان میں؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو آپ صرف یہ سوچیں، وہاں سے لے کے وہاں تک یہ لائن صرف پھولوں سے بھر جاتی ہے۔ آپ سوچیں کیا منظر ہوگا۔ موسم کیسا ہے؟ گرمی کتنی دیر رہتی ہے؟ سردی کتنی دیر؟ ہاں، کراچی میڈیم جیہا موسم ہے۔ ہاں، ایسے میڈیم رہتا ہے، لیکن آپ لوگوں سے الٹا ہے۔ جیسے آپ کے پاس گرمی ہے، ہمارے پاس سردی۔ اوہ جیہڑا شہر اے تہاڈا؟ کون سا؟ میلبورن۔ ہاں۔ بھاویں 1 گھنٹے بعد ٹھنڈ، ہاں، ہاں۔ 1 گھنٹے بعد گرمی۔ ایسا ہی ہے، ایسا ہی ہے۔ اوہ تسیں یقین کرو کہ میں گیا تے میں کہیا یار، اوئے سردی، تے میں بڑا جا کے اپنی مارکیٹ جا کے نا، آ جاؤ، آ جاؤ۔ تے میں جیکٹاں لے کے آیا، پیسے کر کے 300-400 ڈالر کر کے جیکٹ لے کے، میں جیکٹ پا کے باہر گیا نا، دھپ، میں کہا آہ کی؟ ہاں، یہ میں نے یعنی اتنا وہ گیڑے باز موسم ہے وہاں پہ۔ بہت اچھا ہے، موسم بھی بہت اچھا ہے، سموتھ اور اتنا شانتی۔ یہ بالکل۔ کوئی ٹینشن نہیں، کوئی پریشانی نہیں۔ بالکل، بالکل۔ اور لائف بہت اچھی گزر رہی ہے۔ جی، جی، الحمدللہ۔ ہیلدی لائف گزر رہی ہے، دماغی پریشانیاں نہیں۔ بالکل۔ ادھروں کوئی بندہ آ گیا، "بھا جی، ایہنوں 10,000 روپیہ دے دیو، بل بہت آیا اے۔ بھا جی، 5000 روپیہ دے دیو، بچے دی فیس دینی اے۔" ساڈے پاکستان چ اینے باجی حالات اس طرح دے ہو گئے نیں نا، اور مجبور ہو گئے نیں لوک، بہت زیادہ پریشان ہیں۔ بالکل ایسے۔ تو چلو، اللہ پاک خوش رکھے آپ کو۔ آمین، آمین۔ بہت اچھا وقت گزرا۔ ہاں جی، بہت اچھا لگا، آپ آئے۔ اور انشاءاللہ تعالیٰ بات ہوتی رہے گی، رابطہ رہے گا۔ اور عاصم بھائی، thank you باجی سے ملاقات کے لیے۔ میں ڈر رہیا سی، کہندا میری باجی ڈاکٹر نیں۔ میں کہیا ڈاکٹر نیں تے ڈاکٹر ذرا تھوڑے جیہے کھپتی جیہے دماغ دے ہوندے آ، ایویں جا کے مینوں عینک تے لگ پئے، "بتاؤ کیا مسئلہ ہے تمہیں، کیوں بھیجا عاصم نے تمہیں، جلدی بولو، میں نے اور بھی کام کرنے۔" لیکن میں کہیا نہیں، ایہہ تے میری بھین ماشاءاللہ۔ بہت بہت اچھا لگا۔ Sir, thank you very much. Thank you so much. بہت شکریہ سر، بہت شکریہ۔ بہت اچھا لگا آپ سب لوگوں کا۔ خوش رہیں، خوش رہیں۔ ٹھیک ہے جی، اوکے جی، لو you, thank you.